ٹائم کے نال تو چوہدری صاحب میرے نمبر تے ویکھو جی اے پکھے والا اندر بڑا سارے نوں ویکھ ذرا اے جانور وی اگے رکھ ذرا اج انہاں جانور دا شروع جی ہونا جی کہندے نے کہ سپاں دے اگے دیوے نہیں بلدے اج ویکھو جی بھامڑ کس طریقے بلدے نے اج میں سب دے تین پریشن کرنے کی تین ویکھو گندروں میں کڈدا کی ہاں جڑا خوش نصیب ہے جی جنوں اج ایک چیز ملدی پئی ہو واہ بھائی واہ واہ بھائی واہ لو جی پہلے نمبر تے اے کالا پکھے والا سب سر اس تو بعد اے دے نال دی سپڑی اس تو بعد سب دکھاں گا جی میں انڈیا دے علاقے دا جیہڑی ہندو لوگ پوجا کردے نے اونوں اپنا خدا منتے نے نا مراد اپنی من دی مرادا دے کولوں پوریا کرو اس تو بعد میں چو صاحب سب دکھاں گا انعام یافتہ جنوں جوگی لوگ اپنی دھیاں نوں جہیز ہٹ گیا یار چوں کنوں جنوں جوگی لوگ اپنی دھیاں نوں جہیز اندر دیندے نے لو دیکھو کہڑا سپے جنوں جوگی لوگ اپنی دھیاں نوں دیندے نے اپنی اکھاں نہ ویکھو کڈیے جی بات یا پروردگار کرم کری اپنی رحمت کر میں جناب دے سامنے زیادہ نہیں باجی ایک پٹارا کھولیا اے جدے وچوں سب کڈے نے میں 6 بار تے جنے میں 6 سب کڈے بار اے 6 نسلاں دے ری اے سب ناگ نے سر تیناں نسلاں دے ایک سوت ایک نسل اللہ نے سپاں دی پیدا کیتی سات نسلاں زہر والیاں باقی ساریاں بغیر زہر تو نے او بھائی پڑھ لو بھائی پڑھ اے جڑا کالا کوڑیاں والا سپ اے ایک لادا نسل دا سپ اے اے پیلا ایک لادا نسل دا سپ اے چوہ صاحب اے جڑے چار مٹی رنگ دے پے نے نا سب زمین دے اوتے اے ایک لادا نسل دے سپ لو اج کالا شیش نال کھول تو پہلو اے سپنی دے بچے دے ہون تو پہلو اے سب دے مطلب پہچان کر جڑا بچے نے ہتھ اندر پکڑیا دنیا دے جنے بھی سب نے سارے سپاں نوں اللہ نے ایک زبان دتی ہے اے دنیا دا واحد سپ اے جنوں اللہ نے دو زباناں لائیاں سی ایک لال رنگ دی دوجی کالے رنگ دی ایک زبان دے نال اے پانی پیندا دوسری زبان دے نال اے دودھ پیندا جی دودھ تسی سنیا کہ ایک سپ نہ گو وا جڑا مجھاں تے گاواں دا دودھ پیندا جی اے اے سپ اے جڑا مجھاں تے گاواں دا دودھ پیندا جی چلو جی کڈیو جی بات یا پروردگار کرم کری اپنی رحمت کری اے جڑے مٹی رنگ دے سپ نے اینوں بچہ بچہ جاندا اے اپنے ملک دا بڑا مشہور سپ اے دا اصل ناں نہیں پتہ چلیا کہ دا اصل ناں کی اے جی آج جنیاں ساڈیاں قوماں نے نا باجی اونے سب دے نال ہر قوم اپنی اپنی زبان چ ایدا نام لے لیا چل بھائی لے وی پتر انہاں نوں بند کر اے بغیر زہرن دے نے انہاں چکر دی برابر زہر نہیں لگدا ہوں میں اپنے ویران وکھاواں جی خطرناک زہریلے اور زہراں والے جنوں ویکھن تو بعد اے بھی سپ کہن اور اسی بھی سپ کہیے یا اللہ خیر اے جڑا میں سپ لگا نا کھول کے چھٹن پا جانا اے او سپ اے او ناگ اے جڑا سپ صبح اٹھ کے اپنی کڈ وچوں نکلدے وقت اللہ دے اگے دعا کردا کیڑی اے میرے پروردگار اے میرے مالک میرا سامنا کراویں کسے جوان اور بہادر بندے لیا بھی چھوڑے بھی لیا سپاں دے جڑے پرے کڈ کڈی جو بات یا اللہ خیر زمانہ جاندا جی بابے نو بابا شاہ سپا والا جتھے جاندے نے کار دی ڈگی سپاں نال بھر کے لے کے جاندے نے اج انہاں سپاں دا مشغول وکھانا جی یا پروردگار کرم کر اے جڑا میں سپ لگا نا کھول کے چھٹن اے او سپ اے جنا سب اللہ دے اگے دعا کردا کیڑی کہ میرے پروردگار اے میرے مالک میرا سامنا کرامی کسے جوان اور بہادر بندے کیسا جوان کیسا بہادر جڑا ویکھ کے نسے نہ میرا مقابلہ کرے او مینوں مارے میرے ہتھوں مرے ایسے بندے دے مچھے نہ لاوی جڑا ویکھے تے نہ جاوے یا پروردگار کرم کر اے جے پکھے والا جی رکھو جی اوتھے شیش ناگ ادھر رکھنا جی اگے کر اگے کر ہوں ویکھو جی یہ نال دی سپنی یہ نال دی مادہ یہ جتھے بھی ہوئے گا جوڑا ہوئے گا سپ اور سپنی دا نر اور مادہ دا تسی سپ نو مارو گے سپنی پیچھا کرے گا سپنی نو مارو گے بزرگ سپ پیچھا کرے گا یہ جدو بھی مارو جوڑے نو مارو کلے نو نہ مارو یہ راہ کس ویلے ڈکدا تسی جانتے ہو سیر و تفریح کرن واسطے اے جنگلاں دے اندر پہاڑیاں دے اندر اوئے
یہ جوڑا مل جاتا کر دو مارنے کی کوشش، یہ جوڑا نہیں مرے گا، ایک اپنی جان بچا کے اپنے خود وچ واپس آ جائے گا، یہ تھوڑی دیر اپنے ساتھی کا انتظار کرے گا، یہ ساتھی نہیں آئے گا۔ میرے ویرو میرے براو یہ پتا لگ جائے گا کہ میرا ساتھی مر گیا، کسی نے مار دیتا، جتنے کا ساتھی مریا ہوئے گا اتنے آن کے بیٹھ جائے گا، اتوں کی کوئی بھی چیز گزرے گی یہ ظالم چک مارے گا، چک مارن تو بعد وہ موت واقع کرے گا۔ لو جی اج زیادہ نہیں، اے کولے نو اگ لاواں گا، یہ دو قطرے زہر دے میں اگ دے اتنے سٹاں گا، ویکنا کہ اگ دے شولے کس طریقے نکلتے ہیں، اے اتنے اگ نو جلاؤ تو لال رنگ کی لائٹ نکلے گی۔ گلا سنی ہے تسی کہ سپ نو ماریے سپنی پیچھا کرتی ہے، سپنی نو ماریے تو سپ پیچھا کرتا، لو جی یہ ویکنا میں سپ نو اتنے ذبح کراں گا، سپنی ویکنا کہ پہچان کس طریقے کرتی ہے۔ سر میں دو سب کھولے نے، انہیں دے منہ نو خون نہیں لگیا، اے جڑا میں ہن سب کھولاں گا اے دے منہ نو خون لگیا جی، اینو قاتل نہ کہندے جی، خونی نہ کھول بھائی۔ اس پنڈ والے نے